قریب آجے کہہ لگا جی آنکھوں تے میں پار کرا دے نبی کریم علیہ السلام نے فرمایا جی کرا دیو عربی دے اندر میرے نبی بولے ہندی دے اندر بول رہے آؤ انہیں اپنے قدیہ تے میرے نبی نو چک لے آؤ وہ کیسا منظر ہوئے گا بابا رتن ہندی 700 سال دنیا نو کہندے رہے کہندے نے میں جدوں سونے دے بچے نہیں اٹھایا او دی خوشبو نے میرے جسم نو مہکا دیتا میری روح بھی مہک گئی کہندا ہے جدوں نو میں قدیہ تے چکے آؤ او دے پیر میرے سینے نہ لگے میرا کلیجہ ہی ٹھنڈا ہے ٹھنڈا ہو گیا جدو قدم لگے نا سینے نہ کہندا میں جدو پار کرایا کہندا میں جڑے ویلے سونے نو پار پانی کرایا اپنے کندھیاں دی تارے آؤ وہ سونا جا بچہ بڑی فصاحت بلاغت والی عربی سے بولے آؤ انہیں میں نو 3 دعاواں دیتیاں اچھا بولے آجے اولاد والی فرمایا بارک اللہ فی عمر اللہ تیری عمر چ برکت دے بے دوجی بار فرمایا بارک اللہ فی عمر تیسری بار بھی فرمایا بارک اللہ فی عمرک اتلتانی دی کہندہ 3 دعاواں دیتیاں تے 3 باری فرمایا اللہ تیری عمر چ برکت دے بے تیری عمر چ برکت دے بے تیری عمر چ برکت دے بے 3 بار دعا دیتی نوجوان رتنی دی کہندہ بابا تے ٹر گیا پر میرا دل بھی نال ہی بچہ لے گیا بابا رتنی دی کہندہ نے سونا دل لے گیا نال ہی لے گیا رتن ہندی کہندہ میں واپس ہندوستان آیا تے راتاں نو نیند نہیں ہوندی اکھ بند ہوندی ہے سونا اکھ بند کرنا سونا سامنے نظری آ جاندہ ہن کی کراں راتاں دی نیند گئی تے دینہ دا آرام گیا عشق آپ بھی اولا تے دے کم بھی بابا رتن ہندی کہندہ ہن میں جے گیا میاں سازی زبان جاکا جس دے عشق لتاڑ گوایا تے خاک دے نال رلایا منت کرانگا کر لے کرانگا جیو نظری آیا میں عشق دی نشانی ہے نا کہ سون نہیں دینا وہ پیرے باہو نے فرمایا نہ خود سومے نہ سون دے بے ہاتھی ستے آیان جگاوے ہو میاں صاحب فرما دینے نا عشق جنہ دی ہڈیں رچیا رونا کم انہ ہی اور وچھڑے روندے ملدے روندے روندے ٹردے راہی رتنی دی کہندہ بیلا گزردہ جا رہے آؤ میری نگاہاں دے اندر سونے دا چہرہ ہر ویلے رہندا ہے نوجوان کہندے نے بیلا گزردہ جا رہے آؤ ان خیال ہے میں انہیں ایک باری ڈھونڈ کے آؤں کہندے نے ایک دن میں اپنے یارہ چ بیٹھا ہوا اچانک آسمان پر رات ویلے نگاہیں اٹھی کہ ویکھیا چن دے 2 ٹکڑے ہندوستان چ بیٹھے تے رتن ہندی کہندے نے میں تے میرے یاراں ویکھیا چن دے ٹکڑے ہو گئے یاراں نوں کہن لگے او ویکھو چن ٹوٹ کے جڑ گیا سارے حیران چن ٹوٹ کے جڑ گیا اتنا عظیم کم ہو گیا اور میں جڑی کتاب دسی ہے پڑھن دا مشورہ دیتا علامہ ریاست علی مجددی نے بڑی تحقیق دے نال لکھی ہے اس تو پہلے حضرت علامہ شیخ الحدیث والقرآن علامہ فیض اویسی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فیض احمد اویسی بھاول پوری نے یہ دیتے بہت تحقیقی کتاب شک القمر موجزہ شک القمر لکھی ہن ویلا نہیں کہ میں دیتے تحقیقی گفتگو کرا رتن ہندی کہندے نے ہن میں ملک پھرنا وا کسی ہور کولوں بھی پوچھاں کئی راجے علامہ سلیمان ندوی نے بھی لکھیا کہ سنسکرت دیاں پرانیاں کتاباں چ ایک گل لکھی ہے کہ نیپال دے راجے نے بھی وہ چن ٹٹدا ویکھیا سی
کتاباں دے اندر بڑے لوگاں دے ہندوستان دے علاقے دے لوگاں دے اقوال اور کتاباں موجود نے، کوئی چاہے تے میں سارے دکھا سکنا. جن چن ٹوٹدا اس دور چ ہندوستان چ ویکھیا، پوری دنیا چ دیکھیا. بعد لوگ کہندے نے ایڈا معروف واقعہ نہیں جی، اصل چ رات نو واقعہ لوگ ستے سن. جڑے جاگدے بھی سانو ضروری تے نہیں نا کہ آسمان والی ویکھدے ہون. ایتھے ایک لمحے چ ہویا کہ چن ٹوٹا تے جڑ بھی گیا، کسے ویکھیا کسے نہیں ویکھیا. اگر کسے لکھ کے رکھیا یا کسے دسیا بھی تے اچانک 1500 سال چ گل بھول بھی جاندی ہے، مٹ بھی جاندی ہے بعض دفعہ، مگر قرآن تے گواہ ہے نا. بابا رتن ہندی کہندے نے ویلا گزر گیا، اچانک کسے نے دسیا عربی چ تاجر آئے. میں بعد وچ پڑھیا سری لنکا دے اندر حضرت بابا آدم علیہ السلام دے قدم دا نشان ویکھن لوگ آئے، عرب تو لوگ آئے. پتہ لگیا انہوں نے پوچھیا گیا عربیو کیا تسا بھی چن ٹوٹدا ویکھے آئے؟ وہ کہن لگے اسا چن ٹوٹدا بھی ویکھے آئے، توڑن والا بھی ویکھے آئے. کون کہن لگے اللہ دے نبی آئے نے. بابا رتن ہندی کہندا ہن تے مینوں چین نہ آوے. ٹریا ٹریا تے میں مکے پہنچیا، سو پوچھیا ابو جہل نو او کتھے وے؟ او جن نے چن توڑیا. ابو جہل ٹال مٹول کر دیتا، نہیں نہیں چن نہیں توڑیا، جادو کر دیتا معاذ اللہ. کہن لگے میرے سکون نہ آوے. پوچھیا کسے دسیا تے مدینے ٹر گئے نے. بابا رتن ہندی کہندا مینوں پتہ لگا ہندوستان تو مکے آ گیا تے مدینہ تے آ 300 دور ہے، 300 میل. تے میں جاواں کہندے نے میں ٹریا ٹریا مدینہ تے مولا علی نال ملاقات ہو گئی. اور اے بھی کتاباں چ لکھے آئے کہ حضرت بابا رتن ہندی نے حضرت سیدہ فاطمہ الزہرا دی شادی چ شرکت بھی کیتی ہے. آپ فرمان دے اندر میں حضرت سیدہ فاطمہ الزہرا دی شادی چ شرکت بھی کیتی ہے. ٹورے ٹورے جڑے ویلے مدینہ طیبہ مولا علی کو لائے، پوچھدے نے او کتے وے جن چن توڑے آئی. فرما آ میں تینوں چن ورگے چہرے دے نال ملاواں. نوجوان نبی کریم نال ملاقات ہوئی تے واری واری قربان ہوئی جاندے نے. تے سامنے بیٹھ کے کہن لگی سی سنیا تساں چن توڑے آئی؟ میرے نبی نے فرما توڑیا بھی ہے تے جوڑیا بھی ہے. کہن لگا میں ہندوستان چ آیا تے مینوں بھی کوئی معجزہ دکھایا جے. نبی کریم مسکرا کے فرمان لگے تیرا نام رتن ہندی ہے؟ کہنے لگا جی میرا ہی نام ہے. فرمایا پھر بہتے معجزے کی کرنے نے؟ او جنہ 55 پانی پار کرایا سائی او محمد